قاری صاحب این ہی کر دیتا، واقعی کر دیتا، آپ دی کرامتا سبحان اللہ. لیکن پہلے محنتاں کتنیاں لگ دیاں نے. اج کل میں کل میرا تھیسس ہے یونیورسٹی دے وچ نا، میں جمع کرانا تے اساتذہ نال بیٹھے ہویا سے تے لوگ سمجھتے ہیں پیر بننا آسان ہے. او میں اج صبح ہی واپس آیا، تقریباً 10-11 بجے نا پہنچے ہاں تے او تمسخر مذاق دے لہجے وچ نا پیراں نو کر رہے ہیں بھی پیر ہی جوندے نہیں جوندے. اگر کسے پیر سچا ویکھنا ہے نا تو شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے ویکھے. اے کمیاں کوتاہیاں ساڈے ضرور ہیں، لیکن اسی کوشش کرتے ہیں پیر جیڑا حقیقی ہے نا، جی میں پہلے آکھیا با نپے تے اللہ رسول دی بارگاہ پہنچا دے. با نپے تے قلب جیڑا ہے بندے دا او صاف کرے. با نپے تے بندے نو اللہ دی رضا دا طالب بناوے. او مرید، او پیر سچا تے او مرید سچا. تے مرید با نپی ہوئے مجھاں واسطے، مجھاں نہیں ملدیاں ہیں. کاش چاچو جی بندے آدھے نے مجھ نہیں ملتی کدی کوئی ایس آستانے تے اسی تا بڑے گناہگار ہاں، لیکن غوث پاک دا فیض ہے تسی آدھے ہو مجھ نہیں ملتی کدی اس واسطے تاؤ سانو رب نہیں ملتا. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستان عالیہ قادریہ لکھیوال شریف.